سمجھ آندی پی وے اولاد دی تربیت سارے تے لازم ہے اولاد دی پرورش اسارے تے لازم ہے انہیں کو پڑھاون اسارے تے لازم ہے انہیں کو نماز سکھاون سارے تے لازم ہے انہیں دے خورد و نوش دا سامان مہیا کرن سارے تے لازم ہے اے اولاد دے حقوق دے اندر شامل ہے اور کریم رب نے جی فرمایا والوالدات یرضعن اولادہن حولین کاملین کہ جس نے بچہ تھوڑا پیدا تھی وے 2 سال تک مکمل کامل ہوں کو کھیر پلایا ونے ٹھیک ہے نا 2 سال تک کھیر پلایا ونے اور روجھا پیغام تو میں یہ دیون چاہتا کہ سارا معاشرہ جو رہے نا یہ چھوٹی عمر دے اندر سارے بلوچ کے معاشرے دے اندر شادیاں تھیندن لہٰذا اندے واسطے قانون جڑا اجازت لیندے 18 سال دی عمر کنے پہلے نکاح نہیں کر سکتے کیونکہ جے ملک دے اندر آپ رہندے پیوں اندہ قانون سارے واسطے ضروری ہے ایویں بیا پیغام ضروری یہ ہے کہ جڑا کوئی بندہ مر پوے بزرگ مر پوے ہوں دا فوراً ڈیتھ سرٹیفکیٹ بنواؤ ٹھیک ہے نا مرن والا سرٹیفکیٹ یونین کونسل کنے بناؤ اگر کوئی بچہ پیدا تھے ان دا فوراً اندراج کراؤ ہوں دی پیدائش نامہ لکھواؤ تاکہ یہ چیزاں کئی لوگ گزرے پہ ہوسن بعد دے اندر پیسے بھرتے ہزارن دی تعداد بھرتے کوئی بڑھویں دے ودے ہوندن ان دے بچان دا واحد ذریعہ ہے بچہ پیدا تھی وے 2 مہینے دے اندر 60 ڈے کنے پہلے اندراج کرواؤ بندہ مر پوے ان دا ڈیتھ سرٹیفکیٹ دی اندراج بھی 2 مہینے کنے پہلے کروا گھنسو اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالی اپنے شان کریمی دے صدقے دے نال اپنے شان